إذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهد الظالمين۔ اور جس وقت آزمایا اس دے رب نے چند کلمات دے نال ابراہیم نو فَأَتَمَّهُنَّ پس اس نے پورا کر دیتا اس نو۔ قال انی جاعلک للناس اماما، عرض کیتی ابراہیم علیہ السلام نے اللہ جو تو مینوں آرڈر دیتا ہے میں اس نو پورا کر کے وقا دیتا ہے۔ ابراہیم علیہ السلام نے آکھیا اللہ تیریاں ساریاں آزمائشاں تے تیری رحمت دے نال میں پورا اتریاں۔ فرمایا اللہ تعالی نے اے میرے ابراہیم تینوں لوکاں واسطے امام بنا دیاں گا۔ عرض کیتی ابراہیم علیہ السلام نے اللہ میری اولاد وچوں بھی بنائی۔ جواب دیتا اللہ تعالی نے لا ینال عہد الظالمین، میرا عہد میرا وعدہ نافرمانہ تک نہیں پہنچے گا۔ فقال اللہ تعالی فی مقام آخر اذ قال له ربه اسلم، اے ابراہیم مطیع ہو جا اپنے رب واسطے۔ جواب دیتا ابراہیم علیہ السلام نے اسلمت لرب العالمین، میں فرما بردار ہو گیا اس رب واسطے جو سارے جہاناں دا پالنے والا ہے۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور حکمت کتاب چو جس مقام دا ترجمہ میں پنجابی زبان دے اندر تسا احباب دی گوش گزار کیتا ہے۔ اللہ رب رحمان دے مقدس قرآن دا پہلا سپارہ سورت دا نام سورہ بقرہ۔ احباب و حاضرین، اج دا خطبہ جمعہ جس نو سماعت فرمان واسطے تسی احباب اس جامعہ مسجد عائشہ رضی اللہ تعالی عنہا لال مل
ٹاٹا پور فیکٹری فیصل آباد دے اندر تشریف لے کے آئے ہو، اللہ دے حضور میری دعا ہے اللہ میری حاضری تساں تمام احباب دی تشریف آوری نو اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ حضرات، اج جب کہ ذی الحج دا ساڈے پاکستان دے اندر 8واں دن ہے، جبکہ میدان عرفات دے اندر اج 9 ذی الحج ہے، اور پوری دنیا تو لوگ حج دی ادائیگی واسطے عرفات دے میدان چ پہنچے نے۔ اللہ جس طرح او خیر و عافیت دے نال گئے نے، اسی طرح خیر و عافیت دے نال انہاں نو واپس انہاں دے گھراں تک پہنچائے، اور اللہ مینوں توانوں بھی میدان عرفات دی حاضری نصیب فرمائے۔ فیصل آباد دے بسنے والوں، کم و پیش 3.5 سال دا عرصہ گزرن دے بعد میں تسا احباب دے نال دوبارہ ہم کلام ہو رہے ہیں۔ تسا احباب نو یاد ہوئے گا کہ مینوں 3 سال واسطے گھر دے اندر بند کر کے ہر قسم دی سرگرمی خاص کر ممبر و محراب تو دور کیتا گیا، اور میرے اوپر اس قسم دی پابندی لگائی گئی کہ تو نہ کوئی خطبہ دے سکنا ہے، نہ کوئی جلسہ تقریر کر سکنا ہے، کسے خوشی غمی دے اندر شامل نہیں ہو سکتا۔ ایسے دوران میرے تے فالج دا شدید حملہ ہویا، اور میں 10 ماہ بستر تے مرض دے کتے ہاسپٹلاں چے کتے گھر دے اندر بیماری دی حالت وچ گزاریا۔ اللہ تیرا جنہ شکر ادا کرا انہا تھوڑا ہے کہ تو اپنی رحمت دے نال
اس قید و بند دے وچوں نکال کے بیماری دے شدید حملے تو صحت عطا کر کے دوبارہ اپنی توحید دا اپنے پیغمبر دی سنت حدیث دا پھریرا لہران دا موقع عطا فرمایا۔ میں شکر گزار ہاں اس رب دا کہ جن نے منو استقامت توفیق بخشی اور اے 3 سال دا طویل عرصہ میں صعوبتاں ازمائشاں چے امتحاناں وچ گزاریا۔ حضرات، اے رستہ رب دی توحید دی علم برداری کرن دا بڑا کٹھن رستہ ہے، بڑا مشکل رستہ ہے۔ فیصل آباد والے ہو، مینو علامہ ظہیر رحمت اللہ علیہ دیکھ الفاظ یاد آ رہے نے۔ فرمایا کرتے سن جدوں لوگاں دیاں مصیبتاں، لوگاں دیاں گالیاں، لوگاں دے تانے تے مینے تانوں ملن دل شکستہ نہ ہو جایا کرو، بلکہ اس وقت اپنے پیغمبر دی سیرت وال ویکھ لیا کرو کہ اس نعرے دے بدلے میرے پیغمبر نو کنا ستایا گیا تے دکھ دیتے گئے۔ آؤ ذرا پیچھے لگے چلیے، تفسیر دیاں کتاباں دا مطالعہ کر کے دیکھیے۔ لوگوں توحید دی وجہ تو انبیاء نو بھی ستایا گیا، انہاں نو وطنوں بے وطن کیتا گیا، شہروں بے شہر کیتا گیا، گھروں بے گھر کیتا گیا، لیکن سارے دکھ تے ازمائشاں برداشت کر کے انبیاء نے رب دی توحید سنان تو اپنے آپ نو پیچھے نہیں ہٹایا۔ انشاءاللہ الرحمن اللہ نے توفیق بخشی اور منو یقین کامل ہے کہ رب دوبارہ صحت دے گا، اور میں انشاءاللہ الرحمن پہلے نالو بڑھ کے اللہ دی توحید بیان کرانگا، اور انشاءاللہ نبی دی سنت حدیث دا علم بلند کرانگا۔ اے دکھ ازمائشاں آؤندیاں ہی رہندیاں نے، امتحان ہوندے ہی رہندے نے، اس راہ وچ چھریاں خنجر وجدے ہی رہندے نے، گولیاں بچے شہید کیتے ہی جاندے رہندے نے،
کدی بمبا دے تماکے کیتے جاندے نے، کدی ضلع بندیاں کیتیاں جاندیاں نے، کدی زبان بندیاں کیتیاں جاندیاں نے، کدی شیب ابی طالب دے وچ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نو 3 سال واسطے قید کر دیتا جاندا ہے۔ 3 سال دی تعویل نظر بندی دے بعد لوگوں میرے حوصلے شکست نہیں ہوئے۔ کوئی مت سمجھے کہ میرے اصحاب جواب دے گئے نے، کوئی مت سمجھے یزدانی دی ہمت جواب دے گئی ہے، کوئی ایک غلط فہمی دل چو دور کر دے کہ دے اصحاب کمزور ہو گئے ہوں گے۔ میں پیدا کرنے والے دی کبریائی دی قسم اٹھا کے کہنا، میرے اندر الحمدللہ پہلے نالو ود کے جذبہ موجود ہے، اور میں جب تک رہاں گا انشاءاللہ شرک دے سینے تے وس کے رواں گا اور بدعت دا لک توڑ کے رواں گا، اللہ دی توحید دا نکارہ کھڑکا کے رہاں گا، نبی دی سنت دا پھریرا لہرا کے رہاں گا۔ حضرات تواڈیاں دعاواں دی لوڑ ہے، تواڈی طرفوں دعاواں ہوندیاں رہن گیاں۔ میں یزدانی شہید دے الفاظ کہن لگا، فرمایا کر دے سن تواڈیاں دعاواں شامل حال ہون گیاں، اے کتاب و سنت دیاں کٹاں اے بدل چڑھ کے شرک و بدعت تے وس کے رہن گے، اور نبیاں دی سنت دی ادائیگی ہو کے رہے گی۔ جے کدی ہمت جواب دے دے دل شکستہ ہون لگو تے لوگو حضرت ابراہیم دی سنت وال ویکھ لیا کرو۔ فیصل آبادیو وقت جمعہ دا قلیل ہے، گفتگو میری طویل ہے، لیکن آج میں توانوں گواہ بنا کے کہن لگا، جدو آج تو 3 سال پہلے منو ملتان تو گرفتار کیتا گیا اور منو اس جیل وچ بند کیتا گیا جس جیل وچ حضرت علامہ ظہیر رحمت اللہ علیہ نو قتل دے کیس وچ گرفتار کر کے 48 گھنٹے روزہ افطار نہیں سی کرن دیتا گیا۔ کدی منو ملتان وچ، کدی منو گوجرا والے جیل وچ، کدی منو سیالکوٹ جیل وچ، اور میں اپنے واسطے سعادت سمجھنا کہ جس کمرے دے اندر حضرت یزدانی شہید نے اپنی زندگی دے 2 دن گزارے، میں 1 مہینہ اتھے گزار کے آیا، اور جس جیل وچ علامہ شہید نو 48 گھنٹے روزہ افطار نہیں کرن دیتا گیا، میرے جیسے کمزور اور کم ہمت انسان نو پونے 2 ماہ قید رکھیا گیا، لیکن منو پکڑن والے ایک گل کہن تے مجبور ہو گئے سن، یزدانی اے تیرا حوصلہ اینیاں صعوبتاں برداشت کر کے پھر تو باز نہیں ہوندا۔ حضرات میرے دل وچ ایک گل سی
دعا کرے جی اللہ او دے تے ثابت قدم رکھے. فیصل آبادیو لفظ یزدانی لکھوانا سوکھ ہے، او دے اتے پورا اترنا بڑا اوکھ ہے. اس نام دے بدلے خنجر بھی بجدے نے، بچے شہید بھی ہوندے نے، جیلاں میں جانا پہندہ ہے، مقدمے برداشت کرنے پہندے نے، حتیٰ کہ اپنی جان دی قربانی دینی پہندی ہے. انشاءاللہ میرے دل وچ کوئی ملال نہیں، میرے دل وچ کوئی شرمندگی نہیں. وہ لوگ جیل وچ جاندے نے برائی کر کے، برے کم کر کے، لیکن انبیاء جاندے نے رب دی توحید دا اعلان کر کے اور برائی دے خلاف جہاد کر کے. اگر اسی بھی اس وجہ تو جائیے، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا میرا یقین کامل ہے، اے ہوئی لوکاں دیاں گالیاں، لوکاں دے مینے، لوکاں دے تانے، لوکاں دیاں گالیاں کڈنیاں، ایک کل قیامت نو ساڑی نجات دا سبب بن جائے گا. جیڑی آیت پڑھیے اے دے اندر اللہ تعالیٰ نے اپنے نبی ابراہیم علیہ السلام دا تذکرہ فرمایا ہے کہ اس دے رب نے چند کلمات نال ابراہیم نو ازمایا. بولو ابراہیم نو. ابراہیم علیہ السلام رب دے نبی سن، رب دے صرف نبی نہیں سن، جدو الانبیاء سن، نبیاں دے باپ دادا. میں تے کہا کرنا حضرت ابراہیم دی ساری زندگی امتحانہ چی ازمیشاں چی گزری ہے. بچپن امتحان وچ، لڑکپن امتحان وچ، جوانی امتحان وچ، بڑھاپا امتحان وچ. پھر ایسا موقع آیا، اللہ نے ایسا صلہ عطا کیتا کہ ابراہیم علیہ السلام دا بیٹا جناب اسحاق علیہ السلام دی نسل وچوں 80,000 نبی پیدا فرما دیتے، اور دوسرا بیٹا حضرت اسماعیل علیہ السلام دی نسل وچوں آمنہ دے لال نو پیدا کر دیتا. حضرات ازمیشہ ازبتلا امتحانہ وچ گزرنا پہلا سن لیا جے ذرا. باپ سی بتاں دا سوداگر، صرف سوداگر نہیں سی بلکہ جیڑی بت کدا فیکٹری سی او دا مینجر سی، اس محکمے دا وزیر سی. اینے بت تراش نے آذر دا مانا بندہ بتاں دا محب، بتاں نال پیار کرنے والا. اینے بت کڑنے تراشنے بنانے ابراہیم علیہ السلام نو آکھنا ابراہیم تو میرا بازو بن گیا ہے، انہیں اس طرح کر میں بنائی ہونا تو جا کے فروخت کریا. آپ انہیں چک کے اپنے سر تے رکھ کے لے کے جانے. او توحید والا شرک نال کمپرومائز نہیں کر سکتا، توحید والا شرک نو گوارا نہیں کر سکتا. ابراہیم علیہ السلام نو جدو باپ نے آکھیا ابراہیم میرا دست و بازو بن،
جا تو بازار چے فروخت کر کے آ۔ ابراہیم علیہ السلام نے انہاں بتاں نو پکڑ لینا، انہاں نو رسیاں بن لینیاں تے بازاراں وچ کسیٹ دے پھرنا، انہاں نو ترونا، انہاں نو چک کے نہیں کھڑیا، انہاں نو بازاراں وچ لے کے جاندے نے تے زبان تو ایک کلمہ آندے نے۔ مولانا اسے بات دی ترجمانی کر گئے، وچ بازاراں ہوکا دے وے ابراہیم ربانا، لے لو اٹھا کر، لے لو اٹھا کر، او جس جہنم جانا۔ ابراہیم علیہ السلام اللہ نے نبوتہ عطا کیتیاں نے تے قوم جیڑی سی اے شرک دی پجاری سی، شرک کردے سن تے بتاں دی عبادت کردے سن۔ ابراہیم علیہ السلام نو اپنے دل وچ بڑا ملال ہوندا ہے، بڑا دکھ ہوندا ہے قوم نو ویکھ کے، آندے نے میری قوم اے کم نہ کریا کرو، تے قوم جڑی آنکھیں نہیں لگ دی، قوم اپنے ربا نو پوج دیئے، میلے لگان دیئے۔ فیصلہ آبادیہ پتہ اے لگا میلے کون لگان دے سن؟ نمرودی۔ ایک واری بولو سارے، میلے لگانا کم کنہ دا سی؟ نمرودیاں دا۔ تے میلیاں نو اجاڑنا کم سی ابراہیم دا۔ آج بھی جیڑے ابراہیم علیہ السلام دی ملت ویچنے او میلیاں نال پیار نہیں کر دے، جیڑے نمرود دے نقشے قدم تے چلن والے نے آج بھی میلیاں نال پیارو کر دے نے، اور رب دی علاوہ غیرانو اپنا معبود بناندے نے۔ حضرات قوم دا دن آیا، میلے دا دن آیا، انہاں نے اپنا ایک رب واڑا بنایا سی، او دے وچ انہاں نے رب بنا کے رکھے سن۔ دن آیا میلے دا، قوماں دی ابراہیم ساڈے نال چل۔ ابراہیم علیہ السلام فرماندے نے میں بیزار ہاں، بیمار ہاں، میں نہیں جا سکتا۔ قوم چلی گئی، ابراہیم علیہ السلام انہاں دے رب واڑے چ چلے گئے تے جا کے بتاں نو مخاطب ہو کے آندے نے، فَقَالَ أَلَا تَأْكُلُونَ، تسی کھاندے کیوں نہیں، پیندے کیوں نہیں؟ بتون نہ سندے نے، نہ بول دے نے، نہ ویندے نے۔ انہاں دی جانے بلا ابراہیم کی کہہ رہے ہیں؟ ابراہیم علیہ السلام نے ہر کسی دے کول جا جا کے مخاطب کر کے آکھیا کیوں نہیں کھاندے؟ جدو کوئی جواب نہیں دیندہ، ابراہیم علیہ السلام نے موڑے تو کہاڑا لا کے انہاں نو توڑنا پننا شروع کر دیتا، انہاں نو گرانا شروع کر دیتا۔ جدو انہاں نے توڑ پن لیا تے شیطان نٹھے آئے تھو، جا کے قوم نو آندہ ہے قوم تسی میلیاں وچ مشغول ہو، ابراہیم نے تواڈے الہاواں نو، تواڈے مشکل کشاواں نو، تواڈے حاجت رواواں نو توڑ پن دیتا ہے، انہاں دا ستیہ ناش کر دیتا ہے۔ قوم دے کان وچ گل پائی، قوم نٹھی اپنے ربا وال، انہیں آ کے انہاں دیاں سواریاں نو چومبڑا لے جا، سواریاں اگے اگے، نمرودی پیچھے پیچھے۔ جدو اے ڈگ دے آئے اپنے رب واڑے کے، آ کے ویکھیا انہاں دے معبود تھلے پے نے، کھانے اتے پے نے،
سارے اکٹھے ہو کے کہنے لگے بڑا ظالم انسان ہے جن نے ساڈے معبوداں دا یہ حال کیتا ہے۔ وڈیرے بہ گئے تے بہ کے کی آندے نے ذرا نظر دوڑاؤ ویکھو یہ کام کون کرنے والا ہے، یہ کام کنے کیتا ہے۔ فیصل آبادیو میں پھر اللہ دا شکر گزار ہاں، اللہ تیری تقسیم ہے۔ پورے پاکستان وچ مولوی وسدے سن، مولوی وعد و نصیحت کردے سن، اگر کسے نو پکڑ کے بند کیتا، کسے تے پابندیاں لگائیاں، او تواڈے اس بیٹے تے تواڈے اس بھائی تے لگائیاں، کیوں اے توحید بیان کرن تو باز نہیں آندا، اے شرک تے بدعت دا رد کرن تو باز نہیں آندا۔ میں آکھے اللہ تیرا شکر ہے کہ تو منو اگر اس مسئلے واسطے قبول کیتا ہے۔ آکے کہن لگے ایک کیڑا ہو سکتا ہے؟ تے بابے آندے نے قالو سمینا فتن یذکرہم یقالو لہو ابراہیم۔ قومان دیئے کوئی نوجوان ہے، اور نوجوانوں اپنیاں جوانیاں صرف سیاست ویچی خرچ نہ کرو، دین واسطے وقف کرو، دین واسطے اپنیاں توانائیاں خرچ کرو، جیدہ دنیا تے بھی رب اجر دیوے گا، آخرت نو بھی رب اجر دیوے گا۔ قالو سمینا فتن یذکرہم یقالو لہو ابراہیم۔ کہن لگے ایکو منڈا ہے، ایکو نوجوان ہے، ایکو لڑکا ہے جڑا آندا سی منو ٹائم ملے تے تواڈے ربا نو پوچھاں گا۔ ایویں اکٹھے ہو کے آئے، آ کے آندے نے ابراہیم انت فعلتا، اے کم تو کیتا ہے؟ ابراہیم علیہ السلام آندے نے قالا بل فعلہو کبیرہم۔ بیمار بیواں بول دے تسی نہیں، قالا بل فعلہو کبیرہم ھذا فاسألوہم ان کانوا ینطقون۔ ابراہیم علیہ السلام آندے نے میری قوم میرے کولو سوال نہ کرو، اپنے رباں کولے پوچھو یہ حال کنے کیتا ہے۔ فیصل آبادیہ جیڑا معبود ہووے، جیڑا مشکل کشا ہووے، او دے اتے مشکل آؤندی تے نمرودیاں دے رباں تے آئی سی۔ جنی دیر تک انہاں نو مار نہیں پئی، انہاں نو توڑیا پنیا نہیں گیا، اونی دیر تک اے اپنی قوم دے مشکل کشا سن۔ آج انہاں نو ماریا گیا ہے، آج قوم انہاں دی مشکل کشا بنی ہے۔ آندے نے قالو حرکو وانصروا آلہتکم ان کنتم فاعلین۔ آندے نے ابراہیم نو ساڑن واسطے اگ بالو تے اپنے رباں دی مدد کرو۔ اگ بالی گئی، کنی کنی اگ بالی، 4.5 میل بنی لمبائی وچ چوڑائی وچ، کادے واسطے توحید والے نو ساڑن واسطے۔ نمرود بھی آیا، بولو نمرود بھی ابراہیم نو صلاح ایک ساڑن واسطے جلان واسطے۔ مفسرین نے لکھیا ہے اے نمرود بڑا بدبخت انسان سی، بڑا جادوگر بندہ سی،
کہن لگا ابراہیم نو اگ وچ سٹن تو پہلے میرا کرتا پواؤ قمیض پواؤ. پوچھیا یہ کیوں؟ کہن لگا اگر ابراہیم بچ گیا تے میں آکھاں گا میرے کرتے دی وجہ تو بچے ہے، لیکن جدو اگ وچ سٹن لگے میکائیل آیا، اسرافیل آیا، جبرائیل آیا، عرض کیتی اللہ دے نبی جی اجازت دیو آگے نہ تے اتے الٹا دئیے، اجازت دیو پانی اگ تے پا دئیے، اجازت دیو انہاں نو اٹھا کے اسمان تے لے جائیے، پٹھیاں کر کے انہاں نو تھلے گرا دئیے. اللہ دے خلیل فرماندے نے فرشتیو آپ ہی آئے ہو یا رب دی مرضی نال آئے ہو؟ کہن لگے جناب آئے اپنی مرضی نال ہاں لیکن رب دی اجازت دے نال آئے ہاں. اللہ دے خلیل فرماندے نے اے جبرائیل، اے میکائیل، اے اسرافیل آج پیچھے ہٹ جاؤ، آج خلیل جانے تے رب جلیل جانے. مولانا گل بڑی پیاری کر گئے. فرشتے کی عرض کردے نے حکم کرو تا طبق زمین دا پنجا مار اٹھاواں، آتش سنے کفار تمامی وچ سمندر پاواں، دو طرفاں ول آتش مچی شولا تیز مریندا، ہاتھ جبرائیل ویکھ تماشا ان کی رب کریندا. ابراہیم علیہ السلام نو اگ وچ سٹن لگے اللہ دے خلیل نے ایک کو گل کی تھی حسبی اللہ. سارے بولو ذرا حسبی اللہ، ترانہ بن جائے رب راضی ہو جائے. حسبی اللہ ونعم الوکیل. اللہ دے خلیل کی آندے نے منو اللہ کافی ہے. توحید والے ہو بولو سانو، بار والا محلہ بھی بولے اللہ نو راضی کرنے واسطے. فیصلہ آبادیو سانو اللہ. ایک گل میری نہیں، 10واں سپارہ سورت دا نام سورہ انفال. اللہ فرماندے نے یا ایوہ النبیو حسبک اللہ. تو انو ترجمہ سمجھ آؤندہ ہوندا اللہ دی قسمیں تسی تڑپ جاندے خوش ہو جاندے. یا ایوہ النبیو حسبک اللہ وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ. فیصلہ آبادیہ ترجمہ سن لے. اللہ اپنے نبی نو مخاطب کر کے کہہ رہے نے اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم حسبک اللہ، تو انو اللہ کلا ہی کافی ہے. او میرے نبی نو اللہ کلا. اے سبق لے جاؤ سبق آج دے جمعہ دا. اے میرے نبی حسبک اللہ، تو انو اللہ کلا. اگے سن وَمَنِ اتَّبَعَكَ مِنَ الْمُؤْمِنِينَ.
جیڑے تہاڈی اتباع کرن والے تہاڈے تے ایمان لے آن والے مومن نے اونا ساریاں نو وی اللہ کلا پتہ اس گل دا لگا ملک صاحب جیڑا نبی دے منن والا ہے اونوں کلا اللہ کافی ہے آکھو سانو اللہ کلا اللہ کلا سانو ہور کوئی مشکل کشائی واسطے چاہی دا آکھو گے یزدانی گل کی کر رہے ہیں تیری پنجابی چے سمجھاواں دو دوست کچھ عرصے دے بعد ملن انہوں پوچھدا ہے تیرے پتر کنے نے بیٹیاں کنیاں نے تسی بھائی بہناں کنیاں جے تیرے چاچے بابے مامے پھوپھیاں تائے کنے نے یہ سوال ہوندا ہے ذرا بول کے دسو تائے کنے نے پوچھیا جاندا ہے چاچے کنے نے پوچھیا جاندا ہے مامے پھوپھیاں کنیاں نے پوچھیا جاندا ہے حضرات کدی کسے نے اے نہیں پوچھیا تیرے ابے کنے نے گل مذاق کے نہ پایا جے گل سمجھیا جے کدی کسے نے نہیں پوچھیا تیرے پیو کنے نے اگر کوئی یہ گل کرے وہ کہے گا اتے کھلو میں تینوں آ کے دسنا پستول لے گا گن پھڑ کے انہوں قتل کر دے گا کہے گا حلالی پتر واسطے جویں کلا اب کافی ہے اور فیصلہ آبادی عالم یزدانی ڈنکے دی چوٹ آندا ہے حلالی مسلمان واسطے کلا رب کافی ہے حلالی مسلمان واسطے مشکل کشائی واسطے حاجت روائی واسطے کلا رب پھر کہو کلا رب یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین آنکھو یہ دی دلیل دے کلا رب کافی ہے ابا جی آدم تے وقت آیا تے کیا کیا ربنا ظلمنا ربنا آنکھو سارے آنکھو ربنا کسے ہور نو پکاریا صرف رب دا بوا کھڑکایا ہے نبی ابراہیم نے آکھیا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انکا انت العزیز الحکیم پتہ اس گل دا لگا جڑا پکا سچا مسلمان ہے او پکار دے تے کنو اللہ نو حضرات اگ وچ سٹن لگے اللہ دے خلیل آندے نے حسبی اللہ و نعم الوکیل اللہ منو کلا کافی ہے آواز ہوندی ہے یا نارو کونی بردن اگے ٹھنڈی ہو جا اللہ کنی کو ہوا فرمایا انی زیادہ نہ ہوئی نبی نو ٹھنڈ لگن لگ پوے بردن و سلامن علی ابراہیم سلامتی والی گلو گلزار بن جا ابراہیم گئے علیہ السلام اگوے 40 دن رہنے کنے دن
حضرات قید وچ ایک دن بھی کٹنا بڑا مشکل ہوندا ہے، پر رب ویلا نگائے تے ننگدا ہے، اللہ مدد کرے تے ویلا ننگدا ہے۔ اگ وچ گئے وال بھی ونگا نہیں ہویا، اگ بال کے نا ماچس دی تیل اگ دے کول کریے وال اپنا رخ موڑ جاندا ہے، پر ابراہیم علیہ السلام دا وال بھی ونگا، ایک کنے بچایا؟ آسمان تو ڈگ کے نہیں مردا، آسمان تو ڈگ کے نہیں مردا، بوٹا رزق دا جس دا ہریا ہوئے۔ او بھولتے نہیں گئے؟ آکھو یزدانی 3 سال قید رہا تے اسی بھول گئے ہاں، جے بھول گئے ہو تے پھر یاد کروا لواں گا انشاءاللہ۔ آسمان تو ڈگ کے نہیں مردا، بوٹا رزق دا جس دا ہریا ہوئے، اگ بھی اس نو ساڑ دی نہیں، ہاتھ جس دا خدا نے پڑیا ہوئے، دریا بھی اس نو ڈوب دے نہیں، ہاتھ جس دا خدا نے پڑیا ہوئے، اکھاں پھیر جاندے کئی یار بیلی۔ پنجابی صاحب بزرگوں بڑے مولویاں آکھیا، بڑے مولویاں لے ہن کیتیاں نو پھسے آئی، میں کیتیاں نو پھسے آسا پترو تسی اگلے جان واسطے تیار ہوو، آندے نے جی سانو کوئی کچھ نہیں آندا، کدی خسریاں نو کسے نے کچھ نہیں آکھیا، ہمیشہ مخالفت مرد دی ہوندی ہے۔ حضرت یزدانی شہید فرمایا کردے سن، اگر میری مخالفت ویندی ہو تے میرا کم بھی ویکھو، او جیڑا کم کردے ہمیشہ مخالفت او دی ہوندی ہے، مخالفت ہوندی یہ ہووے، سانو اس گل دی پرواہ، اے ہوئی مخالفت رب دے دربار وچ کامیابی بنے گی۔ حضرات اینا دکھاں تو اینا آزمائشاں تو پریشان نہیں ہونا، الدنیا سجن المومن و جنت الکافر، مومن واسطے قید خانہ تے کافر واسطے جنت ہے۔ او مولویو ہن اس حدیث نو کیڑے پاسے کھڑو گے؟ جنوں کوئی کچھ نہیں آندا او پھر سوچے ہاں ذرا کہ مومن واسطے قید خانہ ہے، کافر واسطے جنت ہے، او جیڑا اے آندا نا میری مخالفت نہیں میں حق بھی بیان کرنا، اس مولوی نو اندر وڑ کے کلیاں رب دے سامنے رونا چاہیے۔ حضرات آمینہ دے لال تو ود کسے دی مٹھی زبان ہو سکتی، سچی گل ہو سکتی، تے میرے نبی نو پتھر وجے نے، میرے پیغمبر نو قتل کرن دے مشورے کیتے نے، میرے آقا نو 3 سال شیب ابی طالب وچ قید کیتے۔ اللہ تیرا شکر ہے تو یزدانی کولو نبی دی یہ سنت بھی پوری کرائیے۔ اکھاں پھیر جاندے کئی یار بیلی، اللہ یزدانی شہید دی قبر منور فرما۔ مینوں وہ ویلا یاد ہے میں گوجراں والے اپنے پنڈ حضرت یزدانی شہید دی تقریر سن رہا تھا، پیراں چ بہ کے
فرمان لگے میں آج ڈی سی صاحب نو مل گیا. ڈی سی صاحب نے منو آکھیا یزدانی CID دیاں رپورٹاں تیرے خلاف نے. فرمان لگے CID او نہیں جیڑی تہاڈی ہے، CID او وے جنہ دی چنگیر وچ لت وجدی ہے. او جیڑے یزدانی دے پابندی وچ رہن تو خوش ہوئے سن. اللہ اج یزدانی دے دوبارہ ممبر تے بیٹھن دے نال اج وہی پریشان نے. اج انہاں دی چنگیر چ لت وجدی ہے پئی، اور انشاءاللہ اے لت وجدی ہے وجدی رہے، وجدی ہے وجدی. رب دی توحید دی آواز بند ہونی، نبی دی سنت حدیث دی آواز بند ہونی. اکھاں پھیر جاندے کئی یار بیلی، ویلا جان تے جد اوکھا بنیا ہوئے. تیاں پتر تے ماپے انہوں یاد پیندے. اس دوران دیکھو دکھ کیڑے کیڑے آئے. اللہ دی عزت دی قسم ہے میں صرف رب دی رضا ویکھ کے ممبر تے پھر بیٹھا. میرے والد نو روزے دی حالت وچ اغوا کر کے پھا دے کے شہید کر کے زمین چے دب دیتا گیا. 27 دن بعد لاش ملی. منو اینی اجازت نہیں سی کہ میں تھانے کے جا کے اپنا احتجاج کر سکا، تھانے وچ جا کے رپورٹ درج کرا سکا. اللہ او بھی معاملہ میں تیرے سپرد کیتا. اللہ جو 3 سال چے میرے نال ہویا، جو کیتا کرایا گیا، اللہ او بھی معاملہ میں تیری کہہ دیو تیری انشاءاللہ اللہ او دا اجر دے گا، او دا صلہ دے گا. تسی میرے واسطے دعا کر چھڈو درد دل نال. اللہ منو صحت دے وے، پہلے طرح دے وے. اللہ تیری کبریائی دی قسم ہے میں پہلے نالو بڑھ کے تیرا قرآن سناواں گا انشاءاللہ. اکھاں پھیر جاندے کئی یار بیلی، ویلا جان تے جد اوکھا بنیا ہوئے. تیاں پتر تے ماپے انہوں یاد پیندے، جڑا موت دے سفر تے تریا ہوئے. اور منو 4 دن 4 راتاں ممبر تے بے کے گل کر رہے ہیں. میری آنکھاں تے پٹیاں بن کے 4 دن تے 4 راتاں رکھیا گیا. اللہ تو گواہ ہو میری ذات دا مسئلہ نہیں سی. اللہ تیری توحید بیان کرن تو، تیرے نبی دی خالص حدیث سنت بیان کرن تو اے دکھ آئے. آواز ہوندی ہے غیب وچوں یزدانی تو میری توحید دا آوازہ بلند کر، میں انشاءاللہ تیرے حوصلے بلند کراں گا، میں تیرے جذبے بلند کراں گا. خنجر 10 وجن پاویں، تانوں وجن نہیں لگے بول پو. خنجر 10 وجن پاویں لکھ وجن، مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے. ملک صاحب پنجابی صاحب میں کیا مقدمے 10 بنن پاویں لکھ بنن. 302 دے جھوٹے کیس میرے تے بنائے گئے. 4 مہینے جیل چ رکھیا گیا. میں آج میرے اپنی آکھیا انہیں پستول دیتا سی یا گارڈ نو
جا کے مارے آ ملک صاحب اللہ دی عزت دی قسم ہے میں آج تک کو پنڈ دا راہ نہیں ویکھیا جتوں دا قتل میرے تے پایا گیا پھر تفتیشی تو لے کے ڈی پی او تک پھر سیشن جج نے کیس ٹرائل وچ منو ہر کسی نے بے گناہ ثابت ہون دے بعد باعزت بری کیتا اور میں پھر اوہی جذبہ لے کے منبر تے بیٹھا مقدمے 10 بنن پاویں یزدانی ہردا نہیں جے ربوں نہ ہریا ہوئے ابراہیم علیہ السلام اگ وچ گئے نے 40 دن رہے باہر نکلے نا تے ابراہیم علیہ السلام دے باپ دے منہ وچوں ایک گل پوری زندگی چ چنگی نکلی کہن لگا اے ابراہیم تیرا رب بڑی عظمت والا ہے جن نے تینوں اینی اگ چو بچا لیا تسی بھی آکھو کہ ساڈا رب بڑی توحید والے ہو بولو ہاں ذرا ساڈا رب بڑی عظمت والا ہے جن نے قید چو کٹ کے بیماریاں چو صحتاں دے کے دوبارہ اس منبر تے بٹھا دیتا ہے اگ وچ گئے نے 2 پرندے آپس وچ لڑے رب سمجھ دے وے تے کیڑی نو دے دے رب عقیدہ توحید دے وے تے بولو او مکوڑے او 2.5 من دیو بول لو کیڑی نو دے دے وے نہ دے وے تے ہاتھی نو پاویں نہ دے وے یزدانی شہید فرمایا کردے سن اے رب دی توحید دا خزانہ پتراں دی کثرت نال نہیں ملدا مال و دولت نال نہیں ملدا مربع زمیناں نال نہیں ملدا جائیداد دی فراخی تو نہیں ملدا اے ملدا ہے تے رب دی رحمت نہ ملدا ہے اللہ سانو توحید والیاں نو پکیاں رکھی مولانا الفت نے فرمایا توتا ہس کے چڑی نو کہن لگا نیکی کھیکن تو جگا رہی ہے تینو ویکھ رہے آمدی جامدی نو کدی آ رہی ہیں کدی جا رہی ہیں بلدی چیخا اتے بے قرار ہو کے وانگ ویشنا پھیرے تو پا رہی ہیں بھلا بلدیاں لاٹاں بجھا دیں گی بوند بوند پانی جو تو پا رہی ہیں نی پگلی ہو کے ذاتی کوڑ کرلی جپے نال چھتیران دے پا رہی ہیں چڑیا کیا توتے آکل دیا انے آوے میں کدو چیخا دی آگ بجھا رہی ہاں او دا کم ہے نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہاں آج یزدانی بھی اپنے نام دے نال لگا لفظ یزدانی دی لاج نبھانڈے ہے اور دعا کرو اللہ نبھان دی توفیق دے وے ابراہیم علیہ السلام آگ چو نکلے رستے چے بادشاہ نہ ٹکر ہوئی پھر تو نکلے بیویاں 2 نے پتر کوئی نہیں اگر پتر دے علاوہ کوئی خزانہ کسے ہور کول ہوندا تے نبی ابراہیم کول ہوندا پر نبی ابراہیم نے منگیا تے کدے کولوں آندے نے رب حبلی من الصالحین
فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حَلِيمٍ۔ اللہ مینوں پتر دے دے، پتہ یہ لگا پتر دیندا تے کون؟ فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَىٰ قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرُ سَتَجِدُنِي إِنْ شَاءَ اللَّهُ مِنَ الصَّابِرِينَ۔ اے پرسوں عید الاضحیٰ اللہ سارے انہوں نصیب فرمائے۔ نماز پڑھن دے بعد قربانیاں کرنیاں نے کی جی سنت ہے؟ سارے پیار نہ بولو یارو، قربانی کرنی تے انہاں دی سنت ہے۔ جے قربانی سنت ہے تے عقیدہ بھی اومے دا ہونا سنت ہے۔ گل بڑی سخت مسئلے دی، آقا علیہ السلام نے فرمایا شکاری کتا بسم اللہ اللہ اکبر پڑھ کے انہوں چھڑ دیو، او شکار نو زندہ لے آوے یا مویا لے آوے او تواڈے واسطے حلال ہے۔ بولو جنوں نبی دی حدیث نال پیارے بولے او حلال ہے۔ لیکن ایک مشرک بسم اللہ اللہ اکبر پڑھ کے جانور ذبح کرے او حرام ہے۔ 50 ہزار دا بکرا چھترا دمبا لیلا لے کے 1.5 لاکھ دی گائے لے کے 2.5-3 لاکھ دا اونٹ لے کے کسے مشرک کو لو ذبح نہ کروایا جے، نہیں تے قربانی رائے گا جائے گی۔ حضرات اپنے امام کو لو، اپنے مسجد کاری کو لو، بچے پڑھان والے کو لو، نمازاں پڑھان والے کو لو، خطبہ دین والے کو لو، ذبح کرواؤ۔ سب تو بہتر ایوے اپنے ہاتھ نہ ذبح کرو۔ ہنتے موسمی کسائی آگے نے، انہاں بھی چھریاں تیز کر لیاں نے جی اسی اینے پیسے لینے نے۔ حضرات جیڑا رب دے نال شرک کردہ او دے کولو ذبح وعدہ کر دے ہو، ہاتھ اٹھا کے وعدہ کرو رب نہ شرک کرن والے کولو جانور ذبح۔ اللہ انہوں توفیق عطا کر، اللہ ہمت عطا کر، اللہ سانو سارے آنو اپنے نبی دی حدیث تے سنت تے عمل کرن دی توفیق عطا کر۔ یار زندہ صحبت باقی میرے کو مزید نہیں بولیا جاندہ بیماری دی وجہ تو۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔